میں قتل قرآن نظم پہ پیش کرنا کیونکہ دید کمزوری تھی کہ ذرا نہیں نظر آندا اے ٹھیلن وفاد سفینے نہ آندا اے ٹھیلن وفاد سفینے نہ آندا سکھامن حیات کرینے نہ آندا مدینے دی عزت ہی میں آج نہ ہوتی جے محبوب رابطہ مدینے نہ آندا اصل اصول کو چاہے نہیں سمجھا گال معقول کو چاہے نہیں سمجھا خالق تیو پج نہیں سکتا پاک رسول کو چاہے نہیں سمجھا نہ بار نہ بھور نہ سفینے دی گال کر لالچ دی گال کر نہ خزینے دی گال کر پرواز جو خدا کو منامر دی غرض ہے چمنا تو مصطفیٰ دا مدینے دی گال کر سبحان اللہ جے رسے ہی سفینے بچ وفا ہوشا کرینے بچ قسم حق دی حقیقت خدا مل دے مدینے بچ کلاہی شرافت دزینہ نٹھا کر وسا دل دے اندر مدینہ نٹھا کر نبی یا نبی دا تو نعرہ سنا کے منافق دے منہ تے پسینہ نٹھا کر اے نفرت دی جو انتہا کی تھی ودیں اے نفرت دی جو انتہا کی تھی ودیں تے فتوہ ٹھکا کی تی ودیں اساں کتلو رنج تھیوں تری ادا تے نبی نال کیری وفا کی تی ودیں صدا سر تے نفرت دی چھت رکھی ودیں کیری مصطفیٰ دی تو پت رکھی ودیں نبی نوح دے بیڑے دا آکھے مگر تو جہنم دے بیڑے تے لت رکھی ودیں مناتا ہے دس راضی رب چوکھا کی تی نبی تین پجن دا سبب چوکھا کی تی جیرے مصطفیٰ تے کلمہ پڑھائیں نو دی آل دا دس ادب چوکھا کی تی عطائے ذات قدیر حسن نے ایسی عطائے ذات قدیر حسن نے امن دا جگتے سفیر حسن نے علی ہے بے شک امیر جگ دا علی دے گھر دا امیر حسن نے نبی خدا تو طلب کریں دے علی محبتاں عجب کریں دے حسن زمانے دا او امیر حسین جیدہ ادب کریں دے حیا وفادہ بہر حسین حقیقت دا سفر حسین تہارا سادہ فخر نبی ہے نبی دے گھر دا فخر حسین علی دی عظمت دی عین سمجھے ہا جناب زہرہ دا چین سمجھے ہا بجنا چاہدہ ہمیں جو جنت وچ سب تو پہلے حسین سمجھے ہا میلاد محمد دے اے تو بھی منایا کر کلمہ جو پڑھے نہیں تاہی جشن تے آیا کر آج جشن جا جاتے سلطان نبی آ گئے کعبہ بھی کھڑا جھم دے آج فخر نجی آ گئے اسلام دی عظمت بن دنیا دا سخی آ گئے کائنات دا وارث سج گھنال وہی آ گئے شیطان کھڑا روندے کائنات سجی آ گئے ای ماہ مقدس وچ تو گھر کو سجایا کر کلمہ جے پڑھے نہیں تاں ای جشن تے آیا کر سرکار دو عالم دی او شان نرالی ہے تخلیق دا مقصد ہے کائنات دا بالی ہے خالق دا تعارف ہے محبوب مثالی ہے ای در تو سوالی کوئی بلگیا نہ خالی ہے سردار نبیاں دا رتبہ عالی ہے محبوب خدا تے کوئی الزام نہ لایا کر کلمہ جب پڑھے نہیں تاں ہی جشن تے آیا کر سرکار دی آمد دا چرچا ہے زمانے تے احسان ہے آقا دا دانا و دیوانے تے قرآن ایدہ ناتاں کملی دے شانے تے حاکم نبی میڈا اللہ دے خزانے تے ہے جرم غلط سوچن حسنین دے نانے تے ہے جرم غلط سوچن حسنین دے نانے تے خود کشدہ کوئی حملہ کہیں تے نہ کرایا کر کلمہ جے پڑھے نہیں تاں یہ جشن تے آیا کر عرشاں دے اتے خالق خود جشن منایا ہے ہورے بھی بہشت اندر آج میل لوایا ہے آج میم دے پردے وچ توحید علایا ہے خالق دا تعارف اج محبوب کرایا ہے انسان دی عظمت کو اج رب نے بتایا ہے بس نال ادب دے تو نہ سنے دا چایا کر
کلمہ جے پڑھے نہیں تا این جشن تے آیا کر یہ شان محمد دی رب شان محمد دی کیا خوب بنائی ہے سرکار دو عالم دی محتاج خدائی ہے جائے رات کو آئے خالق اور رات سجائی ہے ہن پتر خدا بنٹے عظمت ودھائی ہے عرشات ملائکہ نے آج عید منائی ہے این عید منکر کو ناویر بنایا کر کلمہ جب پڑھے نہیں تا این جشن تے آیا کر اسلام دا مخلص ہیں تا دین دا بانی من اسلام دا مخلص ہیں تا دین دا بانی من مائی آمنہ دا پیارا من ٹھار تے جانی من کائنات دے وچ جہندا کوئی نہیں ثانی من اوصاف حمیدہ پڑھ آیات قرآنی من عید تو یا افضل عید شہانی من برواز نتا سائندہ امتی نظر آیا کر کلمہ جب پڑھے نہیں تا این جشن تے آیا جزاک اللہ یہ تھے آپ ہی کے شہر